ماشاءاللہ دیکھ سکدے او، پھل جیہڑا اے اوہ بہت ہی ماشاءاللہ لگا اے۔ تے ایہہ پھل اسیں اج اتاراں گے۔ تے ایس پھل دے جیہڑے ساڈے گاہک نیں، ایہہ جناب ٹکٹاں دے اتے جیہڑا اے نا، ایہہ وکدا پھل۔ ایہہ جی ماشاءاللہ باغ نوں ایس دفعہ گرمیاں دا جیہڑا پھل اے، اوہ بڑا ہی زبردست جیہڑا اے، اوہ لگا اے۔ فاروق بھائی، اوس سائیڈ تے وی اے نیچے جی۔ دیکھو ماشاءاللہ بڑے ہی پھل جیہڑا اے نا ایہناں نوں لگا اے۔ واہ جی واہ، کیا بات اے۔ بہت اعلیٰ جی، بہت اعلیٰ۔ ایہہ دیکھ سکدے او جی، اسیں ایدھروں ایس طرف توں ہی امرود جیہڑے نیں اتارن ڈئے آں۔ فاروق بھائی۔ السلام علیکم۔ شروع اللہ دے ناں توں جیہڑا بڑا مہربان، نہایت رحم کرن والا اے، جیہڑا زمیناں اور آسماناں دا مالک اے، جیہڑا کل کائنات دا خالق اے، جیہدی اجازت توں بغیر کوئی پتا حرکت نہیں کہہ سکدا۔ کن کہہ دے تے دنیا دا ہر کم ہو جے، جیہڑا وحدہ لا شریک اے، جیہڑا دلاں دے بھید خوب جاندا اے، جیہڑی ساری مخلوق نوں پالن والا اے، اوہدے بابرکت ناں توں اسیں اپنی اج دی ویڈیو دا آغاز کرنے آں۔ اسیں جی ایس ویلے موجود آں امرود دے باغ دے وچ تے اسیں، گرمیاں دا سیزن اے تے امرود ماشاءاللہ بہت ہی مٹھے تے بہت ہی خوبصورت نیں۔ تے اج اسیں اتارن لگے آں باغ دے وچوں امرود۔ تے اج اسیں تہانوں اپنی ویڈیو دے وچ امرود دا سارا پراسیس جیہڑا اتارن دا، اوہ اسیں تہانوں دکھانے آں۔ تے آؤ جناب، چلنے آں اسیں باغ دی طرف۔ ایہہ جی ماشاءاللہ باغ نوں ایس دفعہ گرمیاں دا جیہڑا پھل اے، اوہ بڑا ہی زبردست جیہڑا اے، اوہ لگا اے۔ تے ماشاءاللہ مٹھا پھل اے۔ ماشاءاللہ دیکھ سکدے او، پھل جیہڑا اے، اوہ بہت ہی ماشاءاللہ لگا اے۔ تے ایہہ پھل اسیں اج اتاراں گے۔ تے ایس پھل دے جیہڑے ساڈے گاہک نیں، ایہہ جناب ٹکٹاں دے اتے جیہڑا اے نا، ایہہ وکدا پھل۔ بوٹے جیہڑے نیں اینے کو رقبے دے وچ پھیلے نیں تے اور اینے اینے قداور ہو گئے نیں کہ ایہہ بوٹے جیہڑے نیں نا، اوہ پھل دے نال جھک گئے نیں۔ ساڈی جیہڑی ریڑھی اے، اوہ امروداں دے نال انشاءاللہ ہن بھرن والی اے۔ ایہہ تقریباً اک دو بوٹے دے اتوں ہی اسیں جیہڑے امرود نیں، اوہ ہی اتارے نیں۔ ایہہ دیکھ سکدے او جی، ماشاءاللہ امرود جیہڑے نیں، بڑے ہی خوبصورت نیں اور مٹھا جیہڑا اے، ایہہ اوہ پھل اے۔ تے اسیں ہن چلنے آں اوس طرف تے اودھروں جناب جا کے تے امرود نوں اتارنے آں۔ ایہہ جیہڑے نیں نا، ایہہ امرود نہیں، ایہہ لالیاں نیں، لالیاں۔ صبح دے جناب ناشتے تے صبح دے مزے۔ کیا بات ہے جی، ماشاءاللہ، ماشاءاللہ، زبردست جناب۔ دیکھ سکدے او جی، پچھے نیں حیدر بھائی اور فاروق بھائی، اور پسینہ وی جیہڑا اے، اوہ صبح صبح بہت زیادہ آ گیا اے۔ تے بڑا ہی محنت طلب کم اے گرمی دے وچ امرود اک اک بوٹے دے نالوں توڑنا اور اوہنوں لے کے ریڑھی تک جانا تے ریڑھی لے لے کے نال نال گھمنا بہت مشکل اے۔ تے سانوں اگے جیہڑے نیں نا، اوہ بڑے خوبصورت کجھ بوٹے نظر آئے نیں، جنہاں تے بڑے خوبصورت جیہڑے نیں امرود لگے نیں۔ تے اسیں چلنے جی ہن اوس طرف۔ فاروق بھائی، اوس سائیڈ تے وی اے نیچے جی۔ دیکھو ماشاءاللہ بڑے ہی پھل جیہڑا اے نا ایہناں نوں لگا اے۔ واہ جی واہ، کیا بات ہے۔ بہت اعلیٰ جی، بہت اعلیٰ۔ ایہہ دیکھ سکدے ہو جی، اسیں ایدھروں ایس طرف توں ای امرود جیہڑے نیں اتارن ڈئے آں۔ فاروق بھائی، فاروق بھائی، ایس سائیڈ تے آؤ۔ اوہ دیکھو کنے خوبصورت امرود لگے جے، اوہ سامنے۔ نیچے، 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 ایس سائیڈ تے۔ ہاں، بالکل، بالکل جی، بالکل۔ ماشاءاللہ، بہت بہت زیادہ پھل جیہڑا ہے اوہ بوٹیاں نوں لگا ہے تے نال ای جیہڑا نا سردیاں دا پھل، اوہ وی بوٹیاں نوں لگنا جیہڑا نا شروع ہو گیا۔ ایہہ جے اگوں جیہڑا پھل لگن ڈیا، ایہہ سردیاں دے وچ جیہڑا جا کے نا مہینے ڈیڑھ مہینے توں بعد ایہناں جناب تیار ہونا۔ تے حیدر بھائی جناب سپروائزر نیں ایس ریڑھی دے، ایہناں لے کے تے ساڈے نال جتھے امرود لگانے نیں اودھر جانا جی۔ ماشاءاللہ جی، ایس قدر جیہڑا پھل اے اوہ ایہناں نوں جناب بوٹیاں نوں لگا اے تے دیکھ سکدے ہو ماشاءاللہ۔ الحمدللہ، امرود جیہڑے نیں اوہ اسیں توڑ لئے نیں، جیہڑے اج دے سیل کرنے نیں۔ دیکھ سکدے ہو جی ماشاءاللہ کنے جیہڑا اچھا جیہڑا خوبصورت پھل اے، اوہ جناب اسیں لے کے چلے آں ہن باہر جتھے ویچنا وے۔ دوستو، ساڈی اج دی ویڈیو ہو گئی مکمل۔ اگر میری ویڈیو لگے اچھی تے میری ویڈیو نوں اک لائک کر دینا اے تے جیہڑے دوست میرے چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی میرا چینل سبسکرائب کر دیو تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بروقت ملدا رہے۔ مینوں دیو اجازت، اللہ حافظ۔